ہو ٹانگے والا خیر منگدا، ٹانگا لاہور دا ہووے تے بھاویں جھنگ دا، ٹانگے والا خیر منگدا۔ ہو ٹانگے والا خیر منگدا، ٹانگا لاہور دا ہووے تے بھاویں جھنگ دا۔ بھراواں ہو، میں ہام ستا پیا۔ تے جدوں بندہ سمدا ہے، تہانوں پتہ ہے بھئی آؤندے نیں خواب۔ مینوں راتی خواب آیا ہے، بڑا مٹھا، بڑا پیارا تے بڑا سہانا۔ تے میں سوچیا بھئی اوہ خواب اپنے بھراواں نوں وی سنائیں تے اس خواب دی حقیقت مینوں بھرا کمنٹ کر کے لازمی دسن۔ بھئی اسی جیہڑے بندے آں، اسی جیہڑی عوام آں، بہوں ڈھیر امیر ہو چکے آں، خود کفیل ہو چکے آں۔ خود کفیل اتنے ہو چکے آں بھئی اپنے زرعی رقبے، زرعی زمیناں ویچی جاندے آں۔ ایہہ زرعی زمیناں انڈسٹریل زون دے وچ تبدیل ہوندیاں جاندیاں۔ اب مکان بنیندے پئے نیں۔ مڑ اسی اپنے گھر بار ویچی جاندے آں۔ اوہ گھر بار ویچ کے تے اسی اپنے بچیاں نوں، اپنیاں دھیاں نوں، پتراں نوں تعلیم حاصل کریندے پئے آں۔ صحت دی سہولت اتنی عام ہے، اتنی ڈھیر ہے بھئی دوائیاں وی بہوں سستیاں نیں، جتھے جاؤ فری اچ علاج ہوندے پئے نیں۔ ایہہ ہن تسی منسو، ایہہ سارا ہوندا پیا نے ساڈے پیارے خطے دے وچ۔ ساڈی تعلیم دا نظام، تعلیم دا نصاب ہکو ہے، وکھ وکھ نہیں۔ تعلیم وی مہنگی کائنی، صحت وی مہنگی کائنی۔ تے اسی ساہ لیندے پئے آں، ماچس لیندے پئے آں، مرچاں لیندے پئے آں، لون لیندے پئے آں، اس تے اسی باقاعدہ ٹیکس ادا کردے پئے آں۔ مڑ اس توں ہٹ کے اسی مردے آں، ساڈے مرن تے وی ٹیکس ہے۔ خود کفیل بہوں ڈھیر ہو گئے آں، امیر وی بہوں ڈھیر ہو گئے آں۔ ہن تسی منو تے بھاویں نہ منو، مینوں کمنٹ کر کے تساں بھراواں لازمی دسنا ہے۔ ہن دیاں اتنیاں ہی گلاں۔ جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے سجن، اپنے بیلی اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت۔ اللہ بیلی۔ باقی ہک گل کرنا میں بھل گیا بھئی اسی اتنے خود کفیل ہو چکے آں بھئی جیہڑا فروٹ ہے، سبزی ہے، اوہ اسی پراڈو تے لینڈ کروزر تے ایہناں تے ویچدے پئے آں۔